الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تلك الرسل فضلنا بعضهم على بعض منهم من كلم الله ورفع بعضهم درجات صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا شفيع المذنبين
مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم هو الحبيب الذي ترجى شفاعته لكل حول من الأهوال مقتحم فإن من جودك الدنيا وضرتها ومن علومك علم اللوح والقلم یا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى یا واسع الکرم. اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد حضور نبی اکرم نور مجسم شفیع معظم رحمت دو عالم نوید ابن مریم شہنشاہ امم پیکر لطف و کرم شہر یار ارم تاجدار حرم پیغمبر محترم رسول محتشم تاجدار انبیاء خاتم الانبیاء شافع روز جزا دافع جملہ بلا پیکر صدق و صفا مظہر ذات خدا محبوب کبریا احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیتاً تحفاتاً درود و سلام پیش کرن تو بعد اللہ تعالیٰ دی ذات بابرکات نے قرآن پاک دے اندر اپنے پیارے حبیب نبی کریم رؤوف الرحیم احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے معراج شریف اور پہلے انبیاء علیہم الصلاۃ والسلام دے معراجاں دا قرآن پاک دے اندر تذکرہ فرمایا ہے. حضرت سیدنا آدم علیہ الصلاۃ والسلام تو لے کے ساڈے پیارے آقا مولا ملجا اور ماوا حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم تک اللہ تعالیٰ نے سارے نبیاں سارے رسولاں نو مختلف انعامات دے نال مختلف معجزات دے نال اور مختلف معراجات کے نال سرفراز فرمایا ہے.
اللہ تعالیٰ نے کسے نبی نو کسے انداز وچ معراج کرایا، کسے نبی نو کسے انداز وچ معراج دا معجزہ عطا فرمایا ہے۔ انہاں انبیاء علیہم الصلاۃ والسلام دے مختلف درجات اور مختلف معجزات اور مختلف معراجات دا تذکرہ کردیا ہویا اللہ تعالیٰ نے فرمایا ہے تلک الرسل فضلنا بعضهم علی بعض، اے رسول نے جنہاں نوں اسی فضیلت اور بزرگی اور بہتری اور برتری عطا فرمائی ہے، اور منہم من کلم اللہ، یعنی اللہ تعالیٰ نے بعضیاں دے اتے فضیلت و بزرگی عطا فرمائی ہے۔ منہم من کلم اللہ، انہاں وچ کوئی او بھی ہے نے جنہاں دے نال اللہ تعالیٰ نے کلام فرمایا ہے، گفتگو فرمائی ہے۔ ورفع بعضهم درجات، تے اللہ تعالیٰ نے بعضیاں نو درجات دی بلندی بھی عطا فرمائی ہے۔ حضرت سیدنا آدم علی نبینا و علیہ الصلاۃ والسلام نو اللہ تعالیٰ نے جدوں معراج دا مرتبہ مقام تے معراج دا تحفہ عطا فرمایا تے جنت وچ اللہ تعالیٰ نے ایک اسٹیج بنا کے اس اچے تے بلند اسٹیج دے اوتے حضرت سیدنا آدم علیہ الصلوۃ والسلام نو بٹھا دیتا تے سارے فرشتیاں نو حکم دیتا کہ تسی سارے مل جل کے حضرت سیدنا آدم علیہ الصلوۃ والسلام نو سجدہ کرو۔ اے بچہ کتنا لایا یار؟ حضرت سیدنا آدم علیہ الصلوۃ والسلام نو جنت دے وچ بہت بلند اور اچے اسٹیج کے اوتے بٹھا کے اللہ تعالیٰ نے فرشتیاں نو حکم دیتا، اے فرشتیو میرے پیارے آدم علیہ الصلوۃ والسلام نو سجدہ کرو۔ اے آدم علیہ الصلوۃ والسلام دا معراج سارے فرشتیاں دے کولوں جناب آدم علیہ الصلوۃ والسلام نو سجدہ کروایا، تعظیمی یعنی ادب دا سجدہ، تعظیم دا سجدہ، سارے فرشتیاں نو جناب آدم علیہ السلام دے سامنے چکایا تے سجدے وچ پایا تے انہاں دے کولوں تعظیمی تے ادب دا سجدہ کروایا تے پھر آدم علیہ السلام دا مرتبہ و مقام بلند ہویا سارے فرشتیاں دے اوتے تے اے اللہ تعالیٰ نے آدم علیہ السلام نو معراج عطا فرمایا جنت وچ، زمین دے اوتے نہیں بلکہ جنت دے وچ۔ اور جس فرشتے نے حضرت آدم علیہ السلام دے معراج دا اقرار کیتا انہاں فرشتیاں دے وچوں اس فرشتے نو اللہ تعالیٰ نے جبریل علیہ السلام بنا دیتا، کسے نو میکائیل علیہ السلام بنا دیتا، کسے نو اسرافیل علیہ السلام بنا دیتا، کسے نو اسرائیل علیہ السلام بنا دیتا، کسے دی ڈیوٹی لا دیتی کہ تو سارے نبیاں دے اوتے وہی لے کے جانی ہے، کسے دی ڈیوٹی لا دیتی کہ تو رزق دی تقسیم کرنی ہے، کسے دی ڈیوٹی لا دیتی کہ تو قرب قیامت سور پھونکنا ہے، کسے دی ڈیوٹی لا دیتی کہ تو سارے انساناں دی حیواناں دی روح قبض کرنی ہے، کسے دی ڈیوٹی لا دیتی کہ تسی قبر وچ جا کے صاحب قبر دے کولوں میت دے کولوں عقائد دا حساب و کتاب لینا ہے، کسے فرشتے دی ڈیوٹی لا دیتی کہ تسی انسان دیاں نیکیاں لکھنیاں نے، کسے دی ڈیوٹی لا دیتی کہ تو بدیاں لکھنیاں نے، کسے دی ہواواں دی ڈیوٹی لا دیتی
کسی دی پانی دے تے ڈیوٹی لا دیتی، کسی نو کوئی عہدہ دے دیتا، کسی نو کوئی عہدہ دے چھڑیا. یعنی یہ مختلف اللہ تعالیٰ نے وزارتاں فرشتیاں نو عطا فرما دتیاں. یہ وزارتاں کیوں ملیاں، اے ڈیوٹیاں کیوں ملیاں، اے عہدے کیوں ملے؟ اس واسطے انہاں فرشتیاں نے حضرت آدم علیہ السلام کے سامنے جبینے لیاز جھکا دیتی تھی. جناب آدم علیہ السلام نو سجدہ کیتا سی، حضرت آدم علیہ السلام کی عظمت کا اقرار کیتا سی، حضرت آدم علیہ السلام کی شان کا اقرار کیتا سی. تے خدا تعالیٰ دی ذات بابرکات نے انہاں نو انعام عطا فرما دیتا کہ دنیا میں اللہ تعالیٰ نے انہاں نو کسی نو کوئی عہدہ عطا فرما دیتا، کسی نو کوئی وزارت عطا فرما دیتی. تے جنہیں انکار کر دیتا خدا تعالیٰ نے او دے گل وچ لعنت دا توڑ پا کے انہوں جنت وچوں باہر کر دیتا. انہوں فرمایا فخرج، نکل جا تو جنت وچوں، انہوں جنتوں باہر کر دیتا. اسی طرح نبی کریم علیہ السلام نے جدو اللہ تعالیٰ نے معراج کرایا تے معراج تو بعد جدو آپ واپس تشریف لے آئے تے آپ نے آگے اعلان کیتا جنہیں منیا وہ ابو بکر صدیق بن گئے، جنہیں نہ منیا وہ ابو جہل ورگے بن گئے. جنہیں نہ منیا انہوں ابو جہل بنا دیتا گیا، انہوں جہالت کا پیو بنا دیتا گیا، سارے جاہلاں دا باپ بنا دیتا گیا. تے جنہیں سر تسلیم خم کر دیتا خدا تعالیٰ دی ذات بابرکات نے وہ سر دے اوتے صداقت دا تاج پہنا چھڑیا. اللہ تعالیٰ دے نبی دے معراج دا انکار کرن دا اے نتیجہ تے اقرار کرن دا اے فائدہ ہے. اس تو بعد جناب ادریس علیہ السلام نو اللہ تعالیٰ نے معراج کرایا. زمین دے اوتے سن تے فرشتیاں دے نال ملاقات ہو گئی. فرشتیاں دے نال ملاقات کرتے کرتے آسماناں دے اوتے پہنچ گئے تے خدا تعالیٰ نے قرآن پاک میں فرمایا، ادھر ویکھو ہوئے پیچھے کی ویکھن دے، خدا تعالیٰ نے قرآن پاک میں ارشاد فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ إِدْرِيسَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا وَرَفَعْنَاهُ مَكَانًا عَلِيًّا. یاد کرو کتاب کے اندر حضرت سیدنا ادریس علیہ السلام او اللہ تعالیٰ دے سچے نبی سن، خدا تعالیٰ دے سچے رسول سن. تے اللہ رب العالمین دی ذات بابرکات نے انہاں نو مقام رفیع دے اوتے اٹھا لیا. ورفعناہ مکانًا علیٰ. اللہ تعالیٰ نے انہاں نو اعلیٰ مقام دے اوتے اٹھا لیا، عطا کیا سمانا دے اوتے اٹھایا. رب العالمین دی ذات بابرکات نے حضرت ادریس علیہ السلام نو آسماناں دی سیر کرائی. چلدے چلدے جدو جناب ادریس علیہ السلام جنت دے اندر پہنچ گئے، جنت دے اندر جا کے پھر نبی کریم علیہ السلام دا استقبال کرنے واسطے اوتے ہی رہائش رکھتے ہیں، اوتے سکونت پذیر ہو جاندے نے. ایویں حضرت سیدنا ادریس علیہ السلام دا معراج آسماناں دی سیر کیتی، جنت دی سیر کیتی. اوے انہاں بچیاں نو کڈ دیو باہر یار، تہاڈی مہربانی. وڈے حضرات اپنے گھراں وچ بیٹھ رہندے نے، تانوں ستاون واسطے بھیج چھڈ دے، جاؤ مسیح تے جا کے ستاؤ. جنہیں بہنا آرام نال بہو، جنہیں نہیں بہنا آرام نال چلے جاؤ اٹھ کے. حضرت سیدنا ادریس علیہ السلام
رب العالمین دی ذات بابرکات نے جنت وچ معراج کرایا حضرت آدم علیہ الصلوۃ والسلام نو رب العالمین دی ذات بابرکات نے جنت وچ معراج کرایا آؤ میں قرآن پاک دی روشنی دے اندر تانوں حضرت سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام دا معراج سنا دواں رب العالمین دی ذات بابرکات نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلِيَكُونَ مِنَ الْمُوقِنِينَ رب العالمین نے فرمایا اسی حضرت سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام نو اسی طرح زمین تے آسماناں دیاں بادشاہیاں وکھاونے آ زمین و آسمان دیاں نشانیاں وکھاونے آ وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ حضرت سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام ایک پتھر دے اوتے کھلوتے ہوئے نے اس پتھر دے اوتے کھلار کے رب العالمین نے زمین دیاں نشانیاں بھی وکھا دتیاں آسمان دیاں نشانیاں بھی وکھا دتیاں زمین دیاں بادشاہیاں بھی وکھا دتیاں آسماناں دیاں بادشاہیاں بھی وکھا دتیاں اے جناب ابراہیم علیہ الصلوۃ والسلام دا معراج پتھر دے اوتے کھلو کے آپ زمین دے اندر جو کشیدہ خدا دیاں نشانیاں نے انہاں نوں ویندے نے پئے جو آسماناں دے اندر خدا دیاں کشیدہ نشانیاں نے حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام انہاں نوں ویندے نے پئے اپنی اکھاں دے نال انہاں دا مشاہدہ تے فرماوندے نے اپنی اکھاں دے نال انہاں آسماناں تے زمین دیاں نشانیاں دا ملاحظہ تے فرماوندے نے معلوم ہویا جناب ابراہیم علیہ الصلوۃ والسلام نے زمین دے اوتے جڑیاں نشانیاں سن انہاں نوں ویکھ لیا جڑیاں زمین دے وچ نشانیاں سن انہاں نوں ویکھ لیا زمین دے وچ نشانیاں کیڑیاں سن زمین دے وچ نشانیاں ہیرے تے لال تے جوہرات نال سن انہاں نوں ویکھ لیا آسمان دے اوتے جڑیاں نشانیاں سن سورج تے چاند تے تارے رب العالمین دی ذات بابرکات نے یہ ساری نشانیاں وکھا چھڑیاں تے ابراہیم علیہ الصلوۃ والسلام دی نگاہ دا اے کمال ہے تے پھر حضور علیہ الصلوۃ والسلام دی نظر مبارک دا کی کمال ہوے گا اج ابراہیم علیہ الصلوۃ والسلام دی نظر اتھوں تک جاندی ہے بھائی تے پھر حضور علیہ الصلوۃ والسلام دی نظر کتھوں تک جاندی ہوے گی رب العالمین دی ذات بابرکات نے دوسرے مقام دے اوتے ارشاد فرمایا ریاض کرو اس ویلے نو جدوں ابراہیم علیہ الصلوۃ والسلام نارے نمرود دے اندر جاندے سن پے تے رب العالمین دی ذات بابرکات نے فرمایا اے اگے اج اپنی تاثیر بدل لے اج اپنی کیفیت بدل لے یا اللہ کی کراں فرمایا قلنا یا نارو کونی برداً وسلاما علی ابراہیم اے ابراہیم علیہ الصلوۃ والسلام دے اتے اگ اج گرم نہ ہوئی ٹھنڈی ہو جا ابراہیم علیہ الصلوۃ والسلام دے کپڑے نہیں ساڑنے ابراہیم علیہ الصلوۃ والسلام دے جسم نو نہیں ساڑنا ابراہیم علیہ الصلوۃ والسلام دے جسم دے والاں نو نہیں ساڑنا نقصان نہیں پہنچانا جسم نو نقصان نہیں پہنچانا کی بن جا تو نہیں برتاؤں وسلاما علی ابراہیم علیہ الصلوۃ والسلام دے اوتے ٹھنڈی ہو جا تے گلزار بن جا ٹھنڈی ہو جا تے گلزار بن جا اے ابراہیم علیہ الصلوۃ والسلام دی معراج ہے کہ آتش نمرود کے اندر رب العالمین دی ذات بابرکات نے اپنے پیارے خلیل علیہ الصلوۃ والسلام نو معراج کرایا آدم علیہ السلام نو معراج کرایا تے جنت دے اندر حضرت ادریس علیہ السلام نو معراج کرایا تے جنت دے اندر اسی طرح حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نو معراج کرایا تے زمین دے اوتے ابراہیم علیہ الصلوۃ والسلام نو معراج کرایا تے آتش نمرود دے اندر آپ دے اوتے آتش نمرود دا گلو گلزار بن جانا ٹھنڈی ہونا اس گل کی دلیل ہے کہ اللہ تعالیٰ نے ابراہیم علیہ السلام نو آتش نمرود دے وچ معراج کرایا سی
اوتھے گلاں باتاں کیتیاں سن، اوتھے گفتگو کیتی سی، اوتھے گلاں باتاں کیتیاں سن۔ جناب ابراہیم علیہ السلام دے نال آتش نمرود دے اندر گلاں باتاں کیتیاں، حضرت ادریس علیہ السلام دے نال جنت دے وچ گلاں باتاں کیتیاں، حضرت آدم علیہ السلام دے نال جنت دے وچ راز و نیاز دیاں گلاں باتاں کیتیاں۔ اسی طرح رب العالمین دی ذات بابرکات نے جناب موسیٰ علیہ السلام نو معراج کرایا تے کتے کرایا کوہ طور دے اوتے بلا کے رب العالمین نے فرمایا وما تلک بیمینک یا موسیٰ علیہ السلام تواڈے سجے ہاتھ وچ کی ہے؟ اے گلاں باتاں نے راز و نیاز دیاں، اے دا نام ہے معراج۔ قرآن پاک وچ اللہ تعالی نے فرمایا وَكَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَكْلِيمًا، فرمایا اسی موسیٰ علیہ السلام دے نال گلاں باتاں کیتیاں نے۔ ہم کلامی دا شرف حضرت موسیٰ علیہ السلام نے عطا فرمایا ہے، ڈائریکٹ کے انڈائریکٹ، انڈائریکٹ بلا واسطہ کے بل واسطہ، بل واسطہ سدھیاں بالکل آمنے سامنے ہو کے یا اولے ہو کے، اولے ہو کے کس طرح حضرت سیدنا موسیٰ علیہ السلام اپنے سسر حضرت سیدنا شعیب علیہ السلام دے کولوں اجازت لے کے جدو اتوں چلے نا اپنی بیوی حضرت سیدہ سپورہ رضی اللہ تعالی عنہا نال لے کے تے رات دا ویلا سی، ہر پاسے نیرا ہی نیرا سی تے سردی دی حد، اینی سردی، اینا پالا، اینی ٹھنڈ کہ حضرت سیدنا موسیٰ علیہ السلام نے فرمایا اپنے گھر والوں کہ اے میری رفیقہ حیات ذرا ٹھہرو، میں تواڈے واسطے اگ لے کے آواں، تسی سیکو تے تہاڈا پالا دور ہوے، تہاڈی سردی دور ہوے، میں اگ لے کے آواں۔ جناب موسیٰ علیہ السلام آپ کو اگ نظر آئی تو اس اگ نو ویندے ویندے آپ کوہ طور دے اوتے تشریف لے جاندے ہیں۔ جناب موسیٰ علیہ السلام نو جناب رب العالمین دی ذات بابرکات نے فرمایا فخلعن علیک، اے موسیٰ علیہ السلام اپنی جُتیاں لا دو، اپنے جوڑے لا دو، یا لا کیوں؟ فرمایا انکا بالوادی المقدس طویٰ، وادی پاک تھائیں، سچی تے اچی جگہ، سونی تھائیں، پاک تھائیں، مقدس وادی ایتھے اپنے جوڑے لا کے آؤ، اپنی جتیاں اتار کے آؤ۔ رب العالمین دے حکم دے اوتے عمل کردیا آیا حضرت موسیٰ علیہ السلام نے اپنی جتیاں لائیاں، اپنے جوڑے لا دیتے، جوڑے لا کے جدو اگے گئے تے پھر ایک درخت دے وچوں آواز پئی آوندی ہے، ایک درخت دے وچوں آواز پئی آوندی ہے، او درخت جناب اگ دے نال پلدا وے پیا، او درخت دے وچوں اگ دے چنگیاڑے نکلدے نے پئے، اگ دے شولے نکلدے نے پئے، او دے پتے وی چمکدے نے پئے، او دیاں شاخاں وی چمکدیاں نے پیاں اگ دے نال، او دے پتے وی چمکدے نے پئے، لیکن اس درخت دے وچوں آوازاں پیاں آوندیاں نے، آواز کی ہوندی ہے پئی انی انا اللہ رب العالمین۔ اے موسیٰ علیہ السلام میں تیرا رب ہاں۔ یار کی ہے مینوں سمجھ نہیں ہوندی، یہ نہ ماواں کولوں اپنے بال بھی نہیں سنبھالے جاندے۔ اللہ تعالیٰ نے فرمایا کہ اے موسیٰ علیہ السلام میں تیرا رب ہاں۔
ਜਿਹੜਾ ਸਾਰੇ ਜਹਾਨਾਂ ਨੂੰ ਪਾਲਣ ਵਾਲਾ ਵਾ। ਉਸ ਦਰਖਤ ਵਿੱਚੋਂ ਹੁਣ ਆਵਾਜ਼ ਆਈ। ਹੁਣ ਵੇਖੋ ਨਾ, ਮਿਸਾਲ ਦੇ ਤੌਰ ਤੇ ਮੇਰੇ ਵਿੱਚੋਂ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ, ਮੈਂ ਬੋਲਦਾ ਵਾ ਪਿਆ, ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਵਾ ਲੋਕੋ ਮੈਂ ਮਿੰਬਰੇ ਰਸੂਲ ਦੇ ਉੱਤੇ ਬਹਿ ਕੇ ਖੁਤਬਾ ਜੁਮਾ ਦੇਣਾ ਵਾ ਪਿਆ, ਜਲਦੀ ਜਲਦੀ ਆ ਜਾਓ। ਤੇ ਹਰ ਕੋਈ ਇਹ ਆਖੇਗਾ ਕਿ ਇਹ ਜਿਹੜਾ ਬولਦਾ ਨਾ ਪਿਆ ਇਹ ਜਵੇਦੁਲ ਕਾਦਰੀ ਬੋਲਦਾ ਪਿਆ। ਮੈਨੂੰ کو ਪੁੱਛੇਗਾ ਮੈਂ ਔਰ ਕੌਣ ਹੈ, ਤੂੰ ਆਖਾਂਗਾ ਜਵੇਦੁਲ ਕਾਦਰੀ। ਹੁਣ ਦੇਖੋ ਨਾ, ਮੈਂ ਆਪਣਾ ਨਾਂ ਲੈ ਕੇ ਬੋਲਾਂ ਮੈਂ ਐ ਵਾਂ, ਹੁਣ ਉਹ ਹੱਥ ਵੀ ਮੇਰੇ ਨੇ, ਪੈਰ ਵੀ ਮੇਰੇ ਨੇ, ਅੱਖਾਂ ਮੇਰੀਆਂ, ਕੰਨ ਮੇਰੇ ਨੇ, ਨੱਕ ਮੇਰਾ, ਜ਼ੁਬਾਨ ਮੇਰੀ ਹੈ, ਚਿਹਰਾ ਮੇਰਾ, ਕੰਧੇ ਮੇਰੇ ਨੇ, ਕਰਵਟਾਂ ਮੇਰੀਆਂ ਨੇ, ਸੀਨਾ ਮੇਰਾ ਵੇ, ਸਿਰ ਤੋਂ ਲੈ ਕੇ ਪੈਰਾਂ ਤੱਕ ਸਾਰਾ ਜਿਸਮ ਮੇਰਾ ਵਾ। ਹੱਥ ਮੇਰੇ ਨੇ, ਪੈਰ ਮੇਰੇ ਨੇ। ਇਹ ਮਿਸਾਲ ਦੇਣਾ ਵਾ ਪਿਆ ਤਾਂ ਕਿ ਮਸਲਾ ਦੇ ਨਸ਼ੀਨ ਹੋ ਜਾਵੇ। ਹੁਣ ਦਰਖਤ ਦੇ ਵਿੱਚ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਸੀ, ਇੰਨੀ ਅਨੱਲਾ ਮੈਂ ਤੇਰਾ, ਮੈਂ ਰੱਬ, ਇੰਨੀ ਅਨੱਲਾ ਮੈਂ ਅੱਲਾ ਵਾ। ਹੁਣ ਦਰਖਤ ਬੋਲੇ ਤੇ ਆਖੇ ਮੈਂ ਅੱਲਾ ਵਾ, ਕਿਸੇ ਦੀ ਗੱਲ ਸਮਝ ਨਹੀਂ ਆ ਸਕਦੀ। ਕੋਈ ਬੰਦਾ ਮੰਨਣ ਵਾਸਤੇ ਤਿਆਰ ਨਹੀਂ। ਇਹ ਦਰਖਤ ਹੈ ਜੀ, ਇਹ ਅੱਲਾ ਬਣ ਗਿਆ, ਇਹ ਬੂਟਾ ਵੀ ਜੀ ਇਹ ਅੱਲਾ ਬਣ ਗਿਆ। ਜਾਂ ਦੀਵਾਰ ਦੇ ਵਿੱਚੋਂ ਆਵਾਜ਼ ਆਵੇ ਇੰਨੀ ਅਨੱਲਾ ਮੈਂ ਅੱਲਾ ਵਾਂ, ਤੇ ਅਸੀਂ ਦੀਵਾਰ ਨੂੰ ਅੱਲਾ ਨਹੀਂ ਮੰਨ ਲਵਾਂਗੇ। ਦਰਖਤ ਵਿੱਚ ਆਵਾਜ਼ ਆਵੇ ਇੰਨੀ ਅਨੱਲਾ ਮੈਂ ਅੱਲਾ ਵਾਂ, ਤੇ ਅਸੀਂ ਦਰਖਤ ਨੂੰ ਅੱਲਾ ਨਹੀਂ ਮੰਨ ਲਵਾਂਗੇ। ਹੋਰ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਕਿਸੇ ਚੀਜ਼ ਦੇ ਵਿੱਚੋਂ ਆਵਾਜ਼ ਆਵੇ ਇੰਨੀ ਅਨੱਲਾ ਮੈਂ ਅੱਲਾ ਵਾਂ, ਤੇ ਅਸੀਂ ਉਹਨੂੰ ਅੱਲਾ ਮੰਨਣ ਵਾਸਤੇ ਤਿਆਰ ਨਹੀਂ। ਬੋਲੋ, ਅਸੀਂ ਉਹਨੂੰ ਅੱਲਾ ਮੰਨਣ ਵਾਸਤੇ ਤਿਆਰ ਨਹੀਂ। ਕਿਉਂ? ਅੱਲਾ ਵੇ, ਜਿਹਦੀ ਸੂਰਤ ਵੀ ਨਹੀਂ, ਜਿਹੜਾ ਬੇਸੂਰਤ ਹੈ ਤੇ ਲਾ ਮਕਾਨ ਤੇ ਰਹਿੰਦਾ, ਉਹ ਬੇਸੂਰਤ ਹੈ ਤੇ ਲਾ ਮਕਾਨ ਤੇ ਰਹਿੰਦਾ। ਮਕਾਨ ਵਿੱਚ ਹੀ ਰਹਿੰਦੇ ਆ। ਇਹ ਸਾਡੇ ਅੱਗੇ ਪਿੱਛੇ ਸੱਜੇ ਖੱਬੇ ਦੀਵਾਰਾਂ ਨੇ, ਉੱਤੇ ਛੱਤ ਹੈ, ਥੱਲੇ ਜ਼ਮੀਨ ਹੈ, ਉੱਤੇ ਛੱਤ ਹੈ, ਚਾਰ ਚਫੇਰੇ ਦੀਵਾਰਾਂ ਨੇ। ਇਹ ਕੀ ਹੈ? ਮਕਾਨ। ਤੇ ਜਿਹੜਾ ਮਕਾਨ ਵਿੱਚ ਰਵੇ ਉਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮਕਾਨ ਦਾ ਮਕੀਨ। ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਲਾ ਮਕਾਮ ਹੈ, ਅੱਲਾਹ ਕਿਸੇ ਮਕਾਨ ਦਾ ਮਕੀਨ ਨਹੀਂ। ਤੇ ਜੇ ਕੋਈ ਬੰਦਾ ਆ ਕੇ ਮੈਂ ਅੱਲਾਹ ਵਾਂ, ਤੇ ਨਾ ਹੀ ਉਹਨੂੰ ਅੱਲਾਹ ਮੰਨਣ ਵਾਸਤੇ ਅਸੀਂ ਤਿਆਰ ਹਾਂ, ਤੇ ਨਾ ਹੀ ਉਹ ਅੱਲਾਹ ਹੋ ਸਕਦਾ, ਕਿਉਂਕਿ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦੀ ਸੂਰਤ ਵੀ ਨਹੀਂ, ਅੱਲਾਹ ਮਕਾਨ 'ਚ ਵੀ ਨਹੀਂ ਰਹਿੰਦਾ। ਆਇਆ ਕਿ ਹੁਣ ਦਰਖਤ ਵਿੱਚੋਂ ਆਵਾਜ਼ ਆਈ ਹੈ, ਤੇ ਉਹਦਾ ਕੀ ਮਫਹੂਮ ਹੈ? ਉਹਨੂੰ ਕੀ ਸਮਝਿਆ ਜਾਏਗਾ? ਦਰਖਤ ਵਿੱਚੋਂ ਆਵਾਜ਼ ਆਈ ਇੰਨੀ ਅਨੱਲਾ ਮੈਂ ਅੱਲਾ ਵਾਂ। ਦਰਖਤ ਅੱਲਾ ਨਹੀਂ, ਦਰਖਤ ਦਾ ਤਣਾ ਅੱਲਾ ਨਹੀਂ, ਦਰਖਤ ਦੇ ਪੱਤੇ ਅੱਲਾ ਨਹੀਂ, ਦਰਖਤ ਦੀਆਂ ਸ਼ਾਖਾਂ ਅੱਲਾ ਨਹੀਂ, ਦਰਖਤ ਦੀਆਂ ਟਹਿਣੀਆਂ ਅੱਲਾ ਨਹੀਂ, ਦਰਖਤ ਦੀ ਸਰਸਬਜ਼ੋ ਸ਼ਾਦਾਬੀ ਅੱਲਾ ਨਹੀਂ, ਦਰਖਤ ਦੀ ਹਰਿਆਲੀ ਅੱਲਾ ਨਹੀਂ, ਦਰਖਤ ਦੇ ਫੁੱਲ ਅੱਲਾ ਨਹੀਂ, ਦਰਖਤ ਦਾ ਫਲ ਵੀ ਅੱਲਾ ਨਹੀਂ। ہے کہ یہ اللہ نہیں، یہ مظہر اللہ ہے۔ اللہ نہیں ہو سکتا، مظہر اللہ تو ہو سکتا پر اللہ ہو سکتا نہیں۔ اللہ کا مظہر ہے۔ مظہر کنوں کہندے نے؟ مظہر انہوں کہندے نے جتھوں کو چیز ظاہر ہوندی ہے، انہوں کہندے نے مظہر۔ اے فلانا پتر اپنے باپ دا مظہر ہے بھائی، اے فلانا شاگرد اپنے استاد دا مظہر ہے، اے فلانا نوکر اپنے مالک دا مظہر ہے، اے فلانا کمی اپنے چودھری دا مظہر ہے۔ یہ پتر وچوں باپ ظاہر ہوندا، یعنی پتر دیاں آدتاں پیو والیاں ہون تے لوگ کی کہندے نے یہ پیو ہی، یہ پیو ظاہر ہوندا ہی۔ شاگرد دیاں آدتاں استاد والیاں ہون تے اودے وچوں استاد ظاہر ہوندا وے، کمی والیاں آدتاں چودھری والیاں ہون تے اودے وچوں چودھری ظاہر ہوندا وے۔ اسی طرح مظہر انہوں کہندے نے جہدے وچوں کوئی چیز ظاہر ہوندی ہے۔ درخت اللہ نہیں لیکن اللہ دا مظہر ہے، مطلب یہ کہ درخت دے وچوں اللہ ظاہر ہوندا وے پیا۔ آکھو سبحان اللہ۔ درخت اللہ نہیں لیکن درخت دے وچوں اللہ ظاہر ہوندا وے۔ اس واسطے درخت دے وچوں آواز آئی انی انا اللہ،
میں اللہ تعالیٰ ہاں. تے جے یہی آواز کسی بندے دے وچوں نکل آوے نا وہ بھی اللہ نہیں، وہ اللہ دا مظہر ہے. اسی انہوں اللہ نہیں کہاں گے، اسی انہوں خدا نہیں کہاں گے. جس طرح کہ حضرت با یزید بستامی رحمت اللہ تعالی علیہ نے حالت شکر دے اندر، اور اسی طرح حضرت سلطان باہو رحمت اللہ تعالی علیہ نے حالت شکر دے اندر، یعنی وجدانی کیفیت وچ اس طرح دے الفاظ منہ کڈے. اس وقت وہ اللہ نہیں سن تے نہ ہی اگے پیچھے اللہ سن، لیکن اس وقت اللہ تعالی دی ذات دے مظہر بن گئے سن. اور انہوں بزرگاں نوں آکھیا گیا حضور تسی یہ لفظ بولے سن، تو انہاں بزرگاں دا کوئی فرمان ہے اور جے لفظ تسی ساڈے منہ سنے سن کہ اس وقت تسی سانو قتل کیوں نہیں کیتا، اس وقت تسی سانو قتل کیوں نہیں کر دیتا. مطلب ہے کہ لفظ نہیں کوئی کر سکتا، اگر کوئی کڈے گا تو حالت شکر وچ نکلے گا. اور حالت شکر دے وچ اس طرح دے لفظ جڑے نے وہ اس طرح سمجھو جس طرح وہ اللہ تعالیٰ دی ذات کا مظہر بنیا ہوگا. اس طرح کی حدیث پاک میں آندا ہے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ خدا دا بندہ خدا دی بندگی کردا خدا دے اتنے قریب ہو جاندا ہے کہ خدا اودیاں آنکھاں بن جاندا وے، خدا اودے کان بن جاندا وے، خدا اودی زبان بن جاندا وے، خدا اودے ہاتھ بن جاندا ہے، خدا اودے پیر بن جاندا ہے، خدا اودی زبان بن جاندا وے. پھر ویکھنا اودا پھر اکھاں اودیاں ہوندیاں نے، ویکھنا خدا دا ہوندا وے، کان اودے ہوندے نے، سننا خدا دا ہوندا وے، زبان اودی ہوندی ہے، بولنا خدا دا ہوندا ہے، ہاتھ اودے ہوندے نے، اشارہ خدا دا ہوندا وے، پیر اودے ہوندے نے، چلنا خدا دا ہوندا وے. تے جڑا عقیدہ رکھن دے بارے میں وہی عقیدہ ساڈا اللہ تعالیٰ دے ولی دے بارے ہوندا. مقصد گل کرن دا اے وے کہ خدا دی ذات بابرکات نے حضرت سیدنا موسیٰ علیہ السلام دے نال کلام کیتا. وکلم اللہ موسیٰ تکلیما، تے ڈائریکٹ کلام نہیں سی کیتا، آمنے سامنے ہو کے کلام نہیں سی کیتا، انڈائریکٹ کلام کیتا سی تے درخت دے وچوں بھی کلام کیتا سی. درخت نو اپنی ذات کا مظہر بنایا. اینوں کہندے نے حضرت موسیٰ علیہ السلام دی معراج. رب العالمین نے فرمایا وکلم اللہ موسیٰ تکلیما. اسی حضرت موسیٰ علیہ السلام کے نال کلام فرمایا تے جدوں کیتا کلام اس وقت دل وچ جستجو پیدا ہوئی، اس وقت دل دے اندر آرزو پیدا ہوئی کہ جدی آواز ایڈی سونی ہے وہ آواز والا کدا سونا ہوے گا. ذرا انہوں ویکھیے تے صحیح. اے پہلا شروع تو نہ ریڈیو چلیا سی، صدر ایوب دے دور دے وچ ریڈیو سی، ٹی وی نہیں سی ہے. اس وقت ریڈیو دے اوتے گلاں باتاں سن کے یقین ہو جاتا. اج کل ویکھ کے بھی یقین نہیں ہوندا. یقین ہوندا کہ انہیں وکھان والے بے ایمان، وکھان والے غدار تے وکھان والے ہی دھوکھا باز تے وکھان والے ریاکار نے تے ویکھن والے نے یقین کس طرح کرنا. ادھر قرآن پاک پڑھتے ہیں اللہ میری توبہ، میں جو کچھ کر لیا اس تو بعد میں آئندہ نہیں ایسا کراں گا، میں قوم نال وفا کراں گا. قرآن پاک پڑھ کے وعدہ کرنا وا صحیح اپنا فرض منصبی نبھاواں گا. قرآن پاک پڑھ کے وعدہ کرنا وا حلفیہ بیان دینا وا نظام مصطفیٰ نافذ کراں گا. قرآن پاک پڑھ کے حلفیہ بیان دینا وا حلف وڈانا وا میں انج بھی کراں گا، میں آؤ بھی کراں گا. اس وقت بھی قرآن پاک ٹی وی وچ نظر آتا ہے نا، لیکن جب دھوکھا بازیاں شروع ہو جاندیاں نے، فراڈیاں شروع ہو جاندیاں نے، دغے بازیاں شروع ہو جاندیاں نے، قوم کو پریشان کرنا شروع کر دیتا جاتا ہے. میں مرتبہ اقتدار آ گیا تے لوڈ شیڈنگ ختم کر دوں گا تے بعد دعوی کیا جاتا ہے کہ جنی دیر تک ساری حکومت ہے کبھی لوڈ شیڈنگ ختم نہیں ہو سکتی. اے قرآن پاک پڑھ کے قوم نال دھوکھا نہیں کیتا جا رہا تے اور کی کیتا جا رہا؟ پڑھیا کی اللہ دا قرآن. بھائی اللہ دا قرآن نہیں تو بدل سکنا میں، لیکن خدا دا قرآن نہیں بدل سکتا. خدا دا قرآن پاک بدل سکتا؟ سارے بولو تو بدل سکنا. قرآن پاک پڑھ کے وعدہ کرنے والا حلفیہ بیان دینے والا تو بدل سکنا میں، لیکن اللہ دا قرآن کبھی بدل سکتا ہے. کال محمد کال خدا
اس وقت جناب موسیٰ علیہ السلام نے اللہ دی بارگاہ دے اندر عرض کی تھی کیونکہ قوم دا مطالبہ سی اسی اللہ ویکھنا چاہنے ہاں جڑے اللہ دا تو دعویٰ کرنا وے اللہ ہے وے او اللہ زمین آسمانوں نو پیدا کرنے والا اللہ رب العالمین دی ذات بابرکات وکھا اللہ کتے رہندا ہے مشرق وچ رہندا ہے مغرب وچ رہندا ہے شمال وچ رہندا ہے جنوب وچ رہندا ہے تھلے رہندا وے اوتے رہندا کتے رہندا وے وکھا جناب موسیٰ علیہ السلام دے نال قوم نے مطالبہ کیتا وَإِذْ قُلْتُمْ يَا مُوسَىٰ لَن نُّؤْمِنَ لَكَ حَتَّىٰ نَرَى اللَّهَ جَهْرَةً فَأَخَذَتْكُمُ الصَّاعِقَةُ وَأَنتُمْ تَنظُرُونَ او یاد کرو اور ویلے نو جدو تسی آکھیا سی اے موسیٰ علیہ السلام اونی دیر تک اسی اللہ نو نہیں مننا جنی دیر تک سانو وکھاویں گا نا وکھا پہلا اسی پھر تیرے اللہ نو مننا گے تیرے خدا نو اسی پھر مننا گے موسیٰ علیہ السلام نے سمجھایا سمجھ جاؤ نہ ویکھو اس طرح دا مطالبہ چنگا نہیں ہوندا او وکھا دے سکدا ہے پر تسی ویکھ نہیں سکدے انہاں کہا نا نا اسی ویکھنا ہی ویکھنا ہے اگے آ کے بیٹھو جی اگے آ جاؤ اسی ویکھنا ہی ویکھنا ہے بڑا سمجھایا پر قوم موسیٰ سی نا بڑی ضدی قوم سی بڑی اڑی دی پکی قوم سی قوم موسیٰ بڑی ضدی قوم تے بڑی اڑی دی پکی قوم تے گل گل دے اوتے یوں یوں کرن والی قوم گل گل دے اوتے یوں یوں کرن والی قوم انہاں کہا نہیں اسی ویکھنا چاہنے ہیں سانو وکھا فرمایا آ جاؤ چلو تور دے اوتے لے گئے کوئی تور دے اوتے جدوں کھڑیا جا کے عرض کیتی ربی ارنی انظر الیک یا اللہ اے تینوں ویکھن واسطے آئے نے یہ تیرے مہمان نے یہ تیرے پراؤنے نے تو انہاں دا میزبان ہے یہ تیرے پراؤنے نے تینوں ویکھنا چاہتے ہیں تیرا دیدار کرنا چاہتے ہیں تیری زیارت کرنا چاہتے ہیں کہ اللہ رب العالمین دی ذات بابرکات نے میرے کو پھر ڈائریکٹ نہیں فرمایا آؤ بھی مینوں ویکھ لو نہیں اللہ نے فرمایا وَلَٰكِنِ انظُرْ إِلَى الْجَبَلِ سامنے پہاڑ ہے نا وہ پہاڑ وال ویکھو جدو پہاڑ وال جدو ویکھیا نا حضرت موسیٰ علیہ السلام نے قوم نے فرمایا تسی بھی ویکھو نمائندے ہو تسی بھی ویکھو وہ پہاڑ وال جدو پہاڑ وال انہاں ویکھیا تے کوہ تور سڑ گیا تے موسیٰ علیہ السلام بے ہوش تے باقی جن آدمی سن سارے کے سارے مر گئے فوت ہو گئے جو مر گئے تے جدو موسیٰ علیہ السلام نو کافی دیر بعد ہوش آیا نا تے ویکھیا تے سارے بندے مرے پے نے عرض کیتی یا پروردگار عالم سارے مر گئے نے انہاں نوں زندہ فرما دے جناب موسیٰ علیہ السلام دی دعا دی برکت نال خدا تعالی نے وہ 72 نمائندیاں نوں زندہ فرما دتا جدو سارے زندہ ہو گئے تو پھر فرمایا کہ ہن چک لے جے مزہ تسی کیا سی ویکھنا چاہنے ہیں ویکھ کے مننا گے پہلے ویکھیا تے پھر انہاں منیا ان منن دے بارے بھی 3 گلاں نے 3 قسماں نے ویکھ کے مننا بغیر ویکھن تو مننا تے ویکھ کے بھی نہ مننا ہن یہ 3 گلاں پتہ کنا ول جاندیاں نے ویکھ کے مننا قوم موسیٰ دا طریقہ ویکھن دے باوجود نہ مننا کو سارے مکہ دا طریقہ ویکھ کے مننا قوم موسیٰ دا طریقہ تے ویکھن دے باوجود نہ مننا کو سارے مکہ دا طریقہ تے بغیر ویکھن تو من لینا حضرت ویسے کرنی دا طریقہ بغیر ویکھن تو من لینا حضرت ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ دا طریقہ انہاں ویکھیا تے پھر منیا تے خدا دی ذات بابرکات نے حضرت موسیٰ علیہ السلام نو کو دیدار نہیں کرایا فرمایا قال لن ترانی تو نہیں ویکھ سکدا میں وکھا سکنا وا پر تو نہیں ویکھ سکدا بڑے نبیوں نے مطالبہ کیتا حضرت موسیٰ علیہ السلام نے حضرت ابراہیم علیہ السلام نے 1 لاکھ کئی ہزار نبیاں رسولہ پیغمبراں نے عرض کیتی آرزو کیتی تمنا کیتی التجا کیتی یا اللہ وکھا اپنا وہ
خدا تعالیٰ نے فرمایا یہ نعمت تواڈے حصے نہیں ہوندی، یہ نعمت میرے محبوب دے حصے ہوندی ہے، تسی نہیں دیکھ سکتے، میرا محبوب ہی دیکھ سکتا ہے۔ ما ذاقل بصر وما طغى، ٹکٹکی لا کے اگر ویکھیا وے معراج دی رات نو تے وضحا دے چہرے والے نے ویکھیا وے، سبحان اللہ، اللہ اکبر۔ حضرت سیدنا موسیٰ علیہ السلام نو اللہ تعالیٰ نے کوہ طور دے اوتے معراج کرایا۔ میں کیا کرنا وا، کسی نبی نو معراج کرایا تے جنت دے اندر، جناب آدم علیہ السلام نو معراج کرایا تے جنت دے اندر، حضرت ادریس علیہ السلام نو معراج کرایا تے جنت دے اندر، حضرت ابراہیم علیہ السلام نو معراج کرایا تے زمین دے اوتے یا نارے نمرود دے اندر، حضرت موسیٰ علیہ السلام نو معراج کرایا تے کوہ طور دے اوتے، ساڈے نبی نو خدا نے معراج کرایا تے وادی نور دے اوتے، آخو سبحان اللہ۔ کسے نبی نو معراج کرایا کوہ طور دے اوتے، ساڈے نبی نو معراج کرایا وادی نور دے اوتے، کسے نبی نو معراج کرایا فرش مصلی دے اوتے، ساڈے نبی نو معراج کرایا عرش معلی دے اوتے۔ حضرت سیدنا عیسیٰ علیہ السلام نو اللہ رب العالمین دی ذات بابرکات نے معراج کرایا تے کتے فرمایا آسماناں دے اوتے معراج کرایا، آسماناں دے اوتے معراج حضرت عیسیٰ علیہ السلام نو ہو رہا ہے، کیسے آسمان دے اوتے حضرت عیسیٰ علیہ السلام نو خدا تعالیٰ نے سیر کرائی، آپ نے چوتھے آسمان دی سیر کیتی، ورفعناہ مکانا علیہ، تے پھر حضرت عیسیٰ علیہ السلام نو مقام رفیع دے اوتے اٹھا لیا، تے جنہاں نے پھانسی دا پھندا گل وچ پان دا ارادہ کیتا سی، رب العالمین دی ذات بابرکات نے انہاں دے نال کی سلوک فرمایا، ولکن شبہ علیہم، انہاں نو شبے وچ ڈال دیتا، تے جلاد دی شکل دے اندر جلاد نو حضرت عیسیٰ علیہ السلام دی شکل دے اندر شکل کا چھڑیا، جدوں سارے ویکھدے نے پئے ساڈا جلاد اج عیسیٰ علیہ السلام نو پھانسی دیندا وے پیا، پورا دن گزر گیا، پوری رات گزر گئی، لیکن جلاد باہر نہ آیا، تے دیکھیا کہ وہ سارے دے سارے اندر آ گئے، دیکھیا کہ حضرت عیسیٰ علیہ السلام سے موجود نہیں ہے، لیکن وہ جلاد نو پھانسی دتی گئی تھی، لیکن پہچان نہ سکے، ولکن شبہ علیہم، اللہ تعالیٰ نے انہاں نو شبے وچ ڈال چھڑیا، شبے وچ پا چھڑیا، کس طرح جناب عیسیٰ علیہ السلام دی شکل دے اندر اس جلاد نو منہ دی شکل کا چھڑیا، کافی دیر تو بعد جدوں ریسرچ کیتی، سوچیا سمجھیا، عقل دے کولوں کام لیا، فہم دے کولوں کام لیا، تے جے عیسیٰ علیہ السلام نو پھانسی دے دتی گئی ہے تے ساڈا جلاد کتھے گیا وے، پھانسی دین والا جلاد کتھے گیا وے، سوچو تے صحیح، سمجھو دے بارے، شاید سمجھو تے صحیح دے بارے، یہ تو لے کے پیراں تک ویکھیا، آخر کار چھٹیاں تو پہچانیا گیا اے تے ساڈا جلاد ہے، اے تے ساڈا جلاد ہے، لیکن جناب عیسیٰ علیہ السلام اللہ رب العالمین دی ذات بابرکات نے آسماناں دے اوتے اٹھا لیا سی، اس واسطے رب العالمین دی ذات بابرکات نے اپنے پیارے عیسیٰ علیہ السلام نو جدوں مقام رفیع دے اوتے اٹھا لیا، اے جناب عیسیٰ علیہ السلام دا معراج سی، حضرت عیسیٰ علیہ السلام نو معراج کرایا آسماناں دے اوتے، کسے نو جنت وچ، کسے نو کوہ طور دے اوتے، کسے نو زمین دے اوتے، کسے نو نارے نمرود دے اندر، جناب عیسیٰ علیہ السلام نو معراج کرایا آسمان دے اوتے، ساڈے نبی نو خدا نے معراج کرایا لا مکان دے اوتے، ساڈے نبی نو معراج کرایا لا مکان دے اوتے، اس واسطے رب العالمین دی ذات بابرکات نے حضرت سیدنا یونس علیہ السلام نو معراج کرایا، حضرت سیدنا یونس علیہ السلام نو معراج کرایا تے کسے کرایا، اے پیارے یونس علیہ السلام، میں تیرے نال بھی راز و نیاز دیاں گلاں کرنا چاہنا وا، تیرے نال بھی کلام کرنا چاہنا وا، تیرے نال بھی گفتگو کرنا چاہنا وا، فرمایا ایتھے، فرمایا عرض کیتی یا اللہ کر لے، اللہ تعالیٰ نے فرمایا ایتھے نہیں کراں گا، یا اللہ کتے کرے گا، فرمایا یونس علیہ السلام نو مچھلی دے پیٹ وچ تیرے نال گلاں باتاں کراں گا، جتھے صرف اور صرف تنہا تو تیری ذات ہوے گی، اور اتنے کوئی نہیں ہوے گا۔ حضرت سیدنا یونس علیہ السلام نو مچھلی نے نگل لیا، جدو پیٹ میں تشریف لے گئے 40 دن حضرت سیدنا یونس علیہ السلام مچھلی دے پیٹ کے اندر رہے نے، انہاں 40 دنوں سے 40 راتاں دے اندر اللہ تعالی دے نال راز و نیاز دیاں گلاں باتاں کرتے رہے نے۔ اے نبیاں دا معراج ہے، اے رسولاں دا معراج ہے،
جس نبی نو اللہ تعالیٰ نے جو مقام عطا فرمایا نا، جو زیادہ تو زیادہ مقام عطا فرمایا، سمجھو وہ معراج۔ اور ایک نبی نو خدا نے ایکو مقام نہیں دیتا، ایک نبی نو خدا نے ایکو درجہ نہیں دیتا، ایک نبی نو خدا نے ایکو مرتبہ نہیں دیتا، مرتبے بڑے، ایک ایک نبی نو کئی کئی مرتبے، ایک ایک نبی نو کئی کئی درجے، ایک ایک نبی نو کئی کئی رتبے، ایک ایک نبی نو کئی کئی شانہ تے کئی کئی معجزات تے کئی کئی اختیارات عطا فرمائے۔ جننے بھی ایک نبی نو جننے بھی مقامات عطا فرمائے نے، اونا مقامات دے وچوں، اونا درجات دے وچوں تے اونا رتبیاں دے وچوں جڑا سب تو اچا رتبہ ہوتا سی نا، سمجھو اس اچے رتبے دے صدقے، اس اچے رتبے دے وجہ تو اللہ تعالیٰ نے اس نبی نو معراج دا مرتبہ عطا فرمایا۔ اے دیکھو نا، ایک بندہ پرائمری پاس کردا ہے، مڈل پاس کردا ہے، میٹرک پاس کردا ہے، ایف اے پاس کردا ہے، بی اے پاس کردا ہے، ایم اے عربی و اسلامیات پاس کردا ہے، اے سارے مرتبے نے نا، لیکن سارے مرتبہ دے وچوں، سارے عہدیاں وچوں، ساریاں ڈگریاں وچوں، ساریاں سنداں دے وچوں، ساریاں صفتاں دے وچوں اچھی صفت تے اعلیٰ صفت وہ کیڑی ہے؟ پرائمری ہے؟ نہیں۔ مڈل ہے؟ نہیں۔ میٹرک ہے؟ نہیں۔ ایف اے ہے؟ نہیں۔ بی اے ہے؟ نہیں۔ ایم اے اسلامیات وہ جی صفت ہے نا، ساریاں صفتاں نالوں اچھی صفت ہے، اعلیٰ صفت ہے، بہتر سے افضل سے اعلیٰ صفت ہے۔ رب العالمین دی ذات بابرکات نے تینوں کلیا ہو کے اگر بڑیاں بڑیاں خصوصیتاں عطا فرمائیاں نے، بڑیاں بڑیاں خوبیاں عطا فرمائیاں نے، تے رب العالمین دی ذات بابرکات نے حضرت آدم علیہ السلام نو بھی بڑیاں خوبیاں عطا فرمائیاں، حضرت نوح علیہ السلام نو بھی بڑیاں خوبیاں عطا فرمائیاں، سیدنا شعیب علیہ السلام نو بھی بڑیاں خوبیاں عطا فرمائیاں، حضرت عیسیٰ علیہ السلام نو بھی بڑیاں خوبیاں عطا فرمائیاں، گونگیاں نو زباناں دینیاں، انیاں نو اکھاں دینیاں، مادر ذات اندھیاں کوڑیاں نو درست کرنا، اور انہاں دے اور بڑے بڑے بیماراں نو شفا دینا، یہ حضرت عیسیٰ علیہ السلام دیاں خوبیاں سن۔ لیکن انہاں دے وچوں کسے نبی دیاں 2 خوبیاں، کسے نبی دیاں 4 خوبیاں، کسے نبی دیاں 10 خوبیاں، کسے نبی دیاں 100 خوبیاں، کسے نبی دیاں 50 خوبیاں، کسے نبی دے 50 مرتبے، کسے نبی دے 40 مرتبے، کسے نبی دے 30 مرتبے، کسے نبی دے 20 مرتبے، کسے نبی دے 15 مرتبے، کسے نبی دے کنے مرتبے، کسے نبی دے کنے مرتبے، سارے نبیاں دے نبی، رسولاں دے رسول، پیغمبراں دے پیغمبر نو اللہ تعالیٰ نے ان گنت خوبیاں عطا فرمائیاں، جملہ محبوبیاں عطا فرمائیاں تے ان گنت خوبیاں عطا فرمائیاں۔ تے پھر جدوں جس نبی نو خدا نے ان گنت خوبیاں تے جملہ محبوبیاں عطا فرمائیاں نے، تے جدوں خدا تعالیٰ نے ساریاں خوبیاں نالوں وڈی خوبی عطا فرمانی سی، ساریاں خصوصیات نالوں وڈی خصوصیت عطا فرمانی سی، سارے اختیارات نالوں وڈا اختیار عطا فرمانا سی، سارے کمالات نالوں وڈا کمال عطا فرمانا سی، سارے تصرفات نالوں وڈا تصرف عطا فرمانا سی، سارے معجزات نالوں وڈا معجزہ عطا فرمانا سی، تے خدا نے مکان و لا مکان تک بلا لیا، اللہ نے اپنے محبوب نو لا مکان دے اوتے بلا لیا۔ جتنا اچا مرتبہ سی خدا تعالیٰ نے اپنے محبوب نو معراج دی راتی اونا ہی اچا بلا لیا۔ میرا محبوب آیا اوتھے، آیا اوتھے جتھے کسے دا وہم و گمان تصور و تخیل بھی نہیں جا سکتا، جتھے کوئی فرشتہ نہیں جا سکتا، جتھے کوئی نبی نہیں جا سکتا، جتھے کوئی رسول نہیں جا سکتا، جتھے کوئی پیغمبر نہیں جا سکتا، جتھے کوئی جن نہیں جا سکتا، اور انہاں دا جانا دے درکنار جتھے کسے دا وہم و گمان بھی نہیں جا سکتا۔ آکھو سبحان اللہ، اے میرے اشارے میں سمجھا کرو، آکھو سبحان اللہ۔ فرمایا ہے اوتھے کسے دا وہم و گمان بھی نہیں جا سکتا، تصور بھی نہیں جا سکتا، اوتھے کسے دی سوچ بھی نہیں جا سکتی جتھے معراج دی رات نو تیرے قدم مبارک پہنچے۔ کوئی پل کا تیرا
فلکاں تیرے یار گیا کوئی جاسد راتے ہار گیا کوئی جاسد راتے ہار گیا کوئی رہ فلکاں تے یار گیا کوئی جاسد راتے ہار گیا جناب جبرائیل علیہ الصلوۃ والسلام کوئی جاسد راتے ہار گیا ایک کالیاں زلفاں والا سی ایک کالیاں زلفاں والا سی جیڑا عرشاں تو لنگ پار گیا جیڑا عرشاں تو لنگ پار گیا ذرا تمہیں میرے مل کے پڑھو ذوق ساری ہو جاوے جیڑا لنگ ست جیڑا لنگ عرشاں تو پار گیا جی جیڑا لنگ عرشاں تو کوئی رافل کوئی جا سدرا دے ہار گیا کوئی جا سدرا دے یار گیا کوئی پہلے آسمان جو تے رہ گیا کوئی دوسرے آسمان جو تے رہ گیا کوئی تیسرے آسمان جو تے رہ گیا کوئی چھویں آسمان جو تے رہ گیا معراج دی رات جدوں نبی کریم علیہ الصلوۃ والسلام جا رہے نے حضرت سیدنا آدم علیہ الصلوۃ والسلام دے نال پہلے آسمان جو تے ملاقات ہوئی حضرت سیدنا ادریس علیہ الصلوۃ والسلام دے نال دوسرے آسمان جو تے ملاقات ہوئی حضرت یوسف علیہ الصلوۃ والسلام دے نال تیسرے آسمان جو تے ملاقات ہوئی حضرت سیدنا عیسیٰ علیہ السلام دے نال چوتھے آسمان دے نال تے ملاقات ہوئی حضرت ہارون علیہ الصلوۃ والسلام دے نال پنجویں آسمان جو تے ملاقات ہوئی حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام دے نال چھویں آسمان جو تے ملاقات ہوئی حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دے نال ساتویں آسمان جو تے ملاقات ہوئی کوئی جاسد راتے ہار گیا کوئی رافل کاتے یار گیا کوئی جاسد راتے ہار گیا ایک کالیاں زلفاں والا سی جیڑا عرشاں تو لنگ پار گیا جیڑا عرشاں اللہ تہاڈا بھی بڑا پار فرما دے مل کے بولو جڑا لنگ عرشاں تو گیا جی جیڑا لنگ عرشاں تو اوتھے گئے جتھے کہ وہم و گمان کہ تصور و تخیل بھی نہیں جا سکتا اوتھے حضرت عیسیٰ علیہ السلام بھی نہیں پہنچے اوتھے حضرت موسیٰ علیہ السلام بھی نہیں پہنچے حتیٰ کہ نال دا ساتھی معراج دا ساتھی براق تے جبریل علیہ الصلوۃ والسلام بھی سدرۃ المنتہا جو تے رہ جاندے نے لیکن اگے کی آیا اگے ایک رف آ جاندا وے او بھی چلا گیا اگے ایک نورانی گھوڑا آندا وے او بھی چلا گیا پھر اس تو اگے ایک نورانی تخت آندا وے او بھی چلا گیا حتیٰ کہ ارباں خرباں سال دا فاصلہ طے کر کیتا رب العالمین نے اپنے محبوب علیہ الصلوۃ والسلام نو لا مکان دے اوتے بلایا بولو لا مکان دے بولو کسے بلایا لا مکان دے اوتے بلایا حضور مکین نے مکین ہون دے باوجود لا مکان دے اوتے بلایا ہوئے لا مکان کنوں کہندے نے جتھے نہ مشرق ہوندا ہے نہ اوتھے مغرب ہوندا ہے نہ اوتھے شمال ہوندا ہے نہ اوتھے جنوب ہوندا ہے نہ اوتھے بلندی ہوندی ہے نہ اوتھے پتی ہوندی ہے نہ اوتھے اگا پچھا سجا کھبا نہ اوتھے نیواں دے نہ اترا پاسا ہوندا وے نہ اوتھے کوئی طرف ہوندی ہے نہ اوتھے کوئی جہت ہوندی ہے نہ اوتھے کوئی سمت ہوندی ہے لیکن پھر بھی اس تھان لفظاں وچ بیان کرن واسطے انہوں کہندے نے لا مکان اللہ تعالیٰ نے اپنے محبوب نو لا مکان سے بلایا کیونکہ وہ بھی لا مقام ہے تو خدا نے فرمایا میرا محبوبہ میں تینوں یہ بھی اپنی صفت عطا فرمانا اتوں تک اج میں تہاڈی خدمت وچ حضرت سیدنا آدم علیہ الصلوۃ والسلام تو لے کے حضرت سیدنا عیسیٰ علیہ السلام تک کچھ نبیاں
تے کچھ رسولاں دے معراج بیان کرن دی سعادت حاصل کیتی ہے۔ اور اس تو اگے نبی کریم علیہ الصلوۃ والسلام دا جڑا معراج ہے وہ مختصر وقت وچ انشاءاللہ تعالی پرسوں اتوار والے دن عشاء دی نماز تو بعد بیان کیتا جائے گا تے سارے نمازیاں نو، سارے دوستاں نو، سارے بیلیاں نو، سارے ساتھیاں نو مدعو کیتا جاندا ہے، انوائٹ کیتا جاندا ہے، دعوت دیتی جاندی ہے کہ پرسوں دی رات سو کے نہیں گزارنی، گپاں وچ نہیں گزارنی، فضول کماں وچ نہیں گزارنی۔ پرسوں دی رات او رات ہے جس رات تہاڈی بخشش کرائی گئی تھی۔ یہ ذرا گل بات سن کے آکھو سبحان اللہ۔ یہ تہاڈیاں خوش نصیبیاں تے تہاڈیاں خوش بختیاں پرسوں دی رات نو اللہ تعالیٰ نے اپنے محبوب نو عطا فرمائیاں سن۔ تے جے تیرا نبی لا مکان دے اوتے جا کے اللہ تعالیٰ دی بارگاہ تیرے واسطے بخشش دیاں دعاواں کرے تے خدا تعالیٰ اپنے محبوب دے نال تیری بخشش دا وعدہ کرے تے پھر تو بستر دے اوتے ستا چنگا لگنا ہے؟ تو گپاں ماردا اور غفلت دا شکار ہوندا چنگا لگنا ہے؟ تیرے واسطے بڑی شرمندگی دا مقام ہے۔ وہ تو ہم تو غفلت میں رہے اور رات برف ہوتے رہے، بخشش امت کی خاطر مصطفیٰ ہوتے رہے۔ تے پرسوں دی رات جڑی ہے نا، اتوار تے سوموار دی درمیانی رات جڑی ہے، یہ ضائع کرنے والی رات نہیں۔ اللہ تعالیٰ نے رات نو اپنے محبوب نو بنایا ہے۔ کیوں؟ اس واسطے او میرے بندیا جے تو ملنا ہوے مینوں تے میں تینوں رات نو ملاں گا، رات نو ملاں گا جس طرح میں اپنے محبوب نو رات نو ملیا۔ تے تسی مسجد وچ آؤ، عشاء دی نماز جماعت نال پڑھو اور نماز تو بعد تلاوت قرآن ہوے، نعت خوانی ہوے، اس تو بعد فقیر جوید القادری نبی کریم علیہ الصلوۃ والسلام دے معراج دا واقعہ تہاڈی خدمت وچ انشاءاللہ تعالی پیش کرے گا کہ تسی سارے دوستاں نے خود بھی دوجیاں ساتھیاں نوں بھی نال لے کے کم از کم ایک دو ساتھی جڑے نے وہ تسی نال ضرور لے کے آنے نے۔ یہ تہاڈے ذمے مسجد دی طرفوں ایک دعوت ہے، ڈیوٹی ہے، دعوت مسجد کی طرفوں ہے لیکن ڈیوٹی مسجد والوں یہ ہے کہ تسی آپ بھی آنا ہے اپنے ایک دو ساتھیاں نوں بھی کم از کم ضرور پر ضرور لے کے آنا ہے تاکہ اللہ کے محبوب علیہ الصلوۃ والسلام دا ذکر جڑا ہے زیادہ تو زیادہ ہونا چاہیے۔ ساڈے حضور قبلہ پیرو مرشد ساڈے دادا پیرو مرشد حضور محدث اعظم پاکستان شیخ الحدیث حضرت مولانا علامہ پیر مفتی محمد سردار احمد صاحب رحمت اللہ تعالی علیہ ارشاد فرماندے ہوندے سن کہ سنی جڑا نا سنی ایک چراغ دی مانندے، ایک چراغ دی مثل ہے۔ ایک چراغ روشن ہوے گا روشنی ہوے گی، دو چراغ روشن ہون گے زیادہ روشنی ہوے گی، ترے چراغ روشن ہون گے زیادہ روشنی ہوے گی، چار چراغ روشن ہو جان گے اور زیادہ روشنی ہوے گی، پانچ چراغ روشن ہون گے اور زیادہ روشنی ہوے گی۔ سنی بمنزلہ چراغ دے وے جن نبی کریم علیہ السلام دے غلام کٹھے ہو جان گے اونی زیادہ روشنی ہوے گی۔ اس واسطے وعدہ کر دے ہو میرے نال نہیں اللہ تعالیٰ دے گھر دے نال انشاءاللہ تعالیٰ پرسوں معراج دے رات نوں مسجد وچ آواں گے تے نال انشاءاللہ تعالیٰ قدم شریف بھی ہوے گا، واقعہ معراج بھی سنایا جاوے گا تے تانوں انشاءاللہ تعالیٰ معراج مصطفیٰ دا لنگر بھی پیش کیتا جاوے گا۔ اور اے واقعہ معراج کیوں بیان کرنا ہے، محفل کیوں کرنی ہے، جلسہ کیوں کرنا ہے؟ اس واسطے معراج دی رات نو مسجد دے وچ معراج دا جلسہ کرنا 1,00,000 تے کئی ہزار نبیاں دی سنت ہے کہ اسی دے اس سنت نو پورا کرنا ہے۔ آدم علیہ السلام تو لے کے حضور علیہ السلام تک سارے نبیاں دی سنت نو پورا کرن دی مکمل طور تے کوشش کرو تے ساڈیاں مسلمان ماواں بہناں دھیاں اپنے اپنے گھراں وچ مصلی بچھا کے نفل پڑھو تلاوت کرو انشاءاللہ تعالیٰ۔ پرسوں اپنا معراج شریف دی رات نو واقعہ معراج بیان کرن تو بعد نا آخر دے میں معراج شریف دی رات دے کچھ نوافل جڑے نے وہ بھی بیان کرن دی کوشش کراں گا۔ خدا تعالیٰ دی ذات با برکات تواڈے کاروبار وچ برکت پاوے تے تواڈی رزق وچ اللہ تعالیٰ برکت پاوے تے تانوں اللہ تعالیٰ اس تو ود چڑھ کے دین دے نال محبت تے پیار تے مسجد نال پیار محبت رکھن دی توفیق دے، اس تو ود کے مسجد دی خدمت کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ تعالیٰ دی ذات با برکات تانوں سارے دعا جہاناں وچ
اس طرح سے کامیابیاں عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔